حضرات زیوگار دوسری بات دے توجہ فرمانا وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب آج جو لوگوں فتنیاں دا دور ہے اپنے رب نہ لو لگا لو دل لگا لو ساری توجہ اپنے رب وال کر لو اذان نو ثانوی حیثیت نہیں دینی جماعت نو دوسری حیثیت نہیں دینی مدرسہ تے مسجد نو ڈیگریڈ نہیں کرنا قرآن پاک نو اپنی زندگی چوں نہیں کڈنا ہوئے گا کہ اللہ بندے دی رغبت ویکھ کے اللہ بندے دے نہ ممکن مطالبے بھی رغبت دی برکت دی وجہ تو اپنی رحمت دے نال ممکن بنا دیندے نے آئی صاحب لوگ کوئی کسے بابے پیچھے تکے کھاندا پھردا ہے کوئی کسے دربار تے تکے کھاندا پھردا ہے جامعہ مسجد یعقوب دا پیغام ہے رغبت پیدا کرو مائنڈ نہ کریو اسی بہت زیادہ رب نو پیچھے رکھ دیتا ہے تے رب دے حکماں نو پیچھے کر دیتا ہے اگر چاندے جے زندگی دے ناممکن مطالبے بھی اللہ پاک اپنی قدرت دے نال ممکن کر دے رغبتاں چیک کرو اپنیاں رغبتاں بہتر کرو رب وال اپنی لو لگاؤ اللہ پاک نے قرآن پاک اندر سیدنا زکریا علیہ السلام دا تذکرہ فرمایا فاستجبنا له ووهبنا له يحيى واصلحنا له زوجا اللہ فرماندے نے حضرت زکریا ساڈے کولوں ایک دعا کردے سن رب لا تذرنی فردا وانت خیر الوارثین اللہ مینوں کلا نہ چھڈی مینوں پتر عطا کر دے میں بھی روک کے دعا کرنا میرے مجمع اندر جد کو بیٹا نہیں اللہ پاک اپنی رحمت نہ بیٹے عطا فرما دعاواں کر دے سن یا اللہ کلا نہ چھڈی تے پتر عطا کر دے خیر اللہ پاک فرماندے نے اسی انہاں دی دعا بڑھاپے دے اندر سن لئی اسی انہاں دی بیوی نو ولادت دے قابل کر دیتا ڈلیوری دے قابل کر دیتا اللہ پاک فرماندے نے وَوَهَبْنَا لَهُ يَحْيَىٰ نام ہی انہاں دے پتر دا اسی یحییٰ رکھ کے تے انہوں نبی بنا دیتا ہن آخر تے اللہ پاک نے ایک گل دسی ہے میرا وس چلے تے میں ممبر تو نیچے اترا اللہ دی قسم آیت دا ٹکڑا میں تواڈے متھے تے لکھ دا اے زندگی بنا لو اللہ پاک جی بڑا پہ اندر تے کدی اولاد نہیں ملی اے سارے معاملے کیوں کیتے تواڈی رحمت جوش اندر کیوں آ گئی اللہ پاک نے فرمایا یدعوننا رغبا ورہبا یدعوننا رغبا ورہبا وکانوا لنا خاشعین اللہ فرماندے نے میرے زکریا اس بابے دے دل اندر رغبت بڑی سی اس بابے دے دل اندر میری محبت دا شوق بڑا سی اے میرے نا نو اگے ود کے لیندا سی اگے ود کے نیکیاں کردا سی یدعوننا رغبا ورہبا اللہ فرماندے نے اسی رغبت ویکھ کے تے پھر انہاں دی آس مراد نو پوریاں کر دیتا ہے او دی رحمت دا دریا وگدا دریا وی بے بہا وگدا چائیں چائیں او دے بوئے اتے بہ جاؤ او دیاں رحمتاں نو لٹ لے جاؤ اور رغبتاں چاواں دی اے جملہ سننا اور رغبتاں چاواں دی قدر کردا ہر چیز بندے دی نظر کردا او تے رغبتاں دا مول پاندا ہے او تو انا کوئی نہیں ترجمہ پڑھ لاں گا اللہ بھی آندے نے کوئی نہیں پھر ویکھی جائے گی کوئی نہیں ہو گیا نا 55 سال دا تے 55 صورتاں دا تینوں ترجمہ نہیں آوندا ہو گئے نا 40 سال دا 40 صورتاں دا تینوں ترجمہ نہیں آوندا ماشاءاللہ 30-35 سال دا ہٹا کٹا ہے نا تے 30 سپارے 36 صورتاں نے تینوں انہاں صورتاں دا بھی ترجمہ نہیں آوندا تینوں پسند ہے دکانداری تینوں پسند ہے یرانہ کوئی اپنی یاری دی رغبت اندر لگا پھردا ہے کوئی عورت دی رغبت اندر لگا پھردا ہے کسے نو مال دی رغبت نے انیا کر دیتا ہے لوگو ان محلات نو آباد کرو ایتھوں دی ترجمہ کلاس نو آباد کرو اذکار کلاس نو آباد کرو اور اللہ دی عزت دی قسم اٹھا کے کہنا نہ جانے زندگی وفا کرے نہ کرے اپنی اولاد نو دے کے جان والا سب نالوں قیمتی خزانہ اس خزانے دا نام جے رغبت اللہ اپنیاں بیٹیاں اپنے بچیاں دے دل اندر اللہ دی رغبت پیدا کر کے جا اللہ دا شوق پیدا کر کے جا قرآن دا شوق پیدا کر کے جا ماشاءاللہ پچھلے خطبہ جمعۃ المبارکہ اندر سورۃ علم نشرہ دا ترجمہ تفسیر میں کہنا لکھ کے لے آؤ میں نے تھلیو خواتین لو رپورٹ آئی ہے کہ ماشاءاللہ تبارک اللہ ایک بچی نے پورا خطبہ صبح جمعہ سن کے اللہ دی توفیق نہ ادھی کاپی تفسیر نہ پڑھ دیتی ہے
کسی بزرگ نے ماشاءاللہ میرے سامنے ایک پیپر کر لیا ہے، دوسری تحریر آئی ہے، مقصد ہے کہ قرآن وال رغبت کرو، نماز وال رغبت کرو، اذکار وال رغبت کرو۔ فرمایا وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب، سونے اپنے رب نال لو لگانا، اپنے رب دے نال دل۔ ہن نبی علیہ السلام نے اس امر تے عمل کیویں کیتا ہے؟ تین باتاں توجہ نہ سننا۔ حضرت خباب رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے ایک رات میں نبی علیہ السلام دے نال نفل نماز پڑھی ہے، رسول پاک علیہ السلام نے سورۃ البقرہ پڑھی ہے۔ حضرت فرماندے نے میں آکھیا ہن اللہ دے نبی علیہ السلام رکوع کرن گے، پھر نبی علیہ السلام نے سورہ نساء تے آل عمران میں پڑھی ہے، اور حدیث دے لفظ نے یقرأ مترسلن، نبی علیہ السلام پڑھ دے سن تے ٹھہر ٹھہر کے پڑھ دے سن، رک رک کے پڑھ دے سن۔ ایک رکعت دے اندر سورۃ البقرہ بھی پڑھی، سورہ آل عمران بھی پڑھی، سورہ نساء بھی پڑھی۔ پھر صحابی بیان کر دینے جنہ لمحہ قیام کیتا ہے اُنہ ہی لمحہ رکوع کیتا ہے، پھر جنہ لمحہ رکوع کیتا ہے رکوع تو اٹھ کے بھی اُنی دیر کھڑے رہے، پھر جنی دیر قومے دی حالت اندر ہے نبی علیہ السلام نے اُنہ لمبا ہی سجدہ کیتا ہے۔ اے جے دے بارے قرآن کہہ رہے ہیں وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب، سونے اپنے رب وال رغبت کرنی ہے، دل اپنے رب وال لگا کے رکھنا ہے۔ حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے نبی علیہ السلام نے ایک رات رو رو کے نماز پڑھی تے سلام پھیریا ہے۔ میں آکھیا اللہ دے نبی اج تے نماز دا انداز ہی وکھرا سی، کدی انج ہوے نا ادھر ویکھو گھر دی کہے حضرت میرے ال ویکھو حضرت تہجد تے تسی روز ہی پڑھ دیو، اج اینا روئے جے خیر ہے، اج اینا لمحہ قیام کیتا ہے خیر ہے۔ باہر صورت حضرت حذیفہ فرماندے نے میں آکھیا اللہ دے نبی علیہ السلام اج تے رون دا بھی انداز نرالا، قیام دا بھی انداز، آئی تے بڑا کھب کے رب رب کر دے رہے ہو، وجہ کی ہے؟ آپ نے فرمایا انہا صلاۃ رغبت و رہبہ، اج میں رغبت والی نماز پڑھی ہے۔ پتر ڈوری ٹوٹ جاڑیوں کو 2 رکعتاں تمہیں رغبت نہ پڑھ لے، کو 4 رکعتاں تمہیں رغبت نہ سکھ لے، کو 4 لفظ ذکر دے تمہیں کر لے۔ لو جی میں دعا کرنا اللہ جتھے سانو درجنہ خزانے عطا کیتے نہیں، اللہ سانو رغبت والا خزانہ بھی عطا فرما دے۔ اللہ سانو دل دے شوق دے نال یکسوئی دے نال اللہ اپنی عبادت کرن دی توفیق عطا فرما دے۔ آپ نے فرمایا انہا صلاۃ رغبہ۔ ہن ایک ہور گل میں تانوں دساں، نبی علیہ السلام نو اللہ پاک نے مکے فرمایا وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب، اچھا سرور واسطے سکون واسطے نبی علیہ السلام نو اللہ پاک نے نسخہ ہی دسیا ہے کہ دھیان میرے ور رکھنا ہے، لو میرے نال لا کے رکھنی ہے، دل میرے نال لا کے رکھنا ہے، رغبت میرے وال رکھنی ہے۔ کیوں؟ جدوں رغبت ہو جاوے نا عورت وال، مال وال، پیسے وال، دنیا دی خام خواہ سیاست وال دلچسپی لینی چاہیے باہر صورت، لیکن آخر حد تک نہیں، پھر ادو انسان دا چین قرار ایمان دی حلاوت یہ چیزاں ختم ہو جاندیاں نے۔ غار حرا اندر بھی نبی علیہ السلام دی رغبت دیکھ لو، کئی راتاں نبی علیہ السلام عبادت کر دے، جوانی دیکھ لو، دن دیکھ لو، رات دیکھ لو۔ لیکن ہن آخر تے میں گل تانوں دسنا، نبی کل کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم بڑھاپے دی عمر جو ٹر گئے نے، رغبت پھر بھی جوان ہے۔ عبید اللہ بن عبداللہ بن عتبہ فقہائے سبا مدینے دے جڑے 7 بڑے بڑے فقیہ نے نا، انہاں چ ایک نام حضرت عبید اللہ بہت بڑے تابعی نے رحمت اللہ علیہ، وہ بیان کر دے نے ایک دن اسی اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا دے کول گیا، گل سنیا جے تے جا کے آکھیا اماں جی اج دل کردہ ہے نبی علیہ السلام دے آخری مرض الموت والے جڑے دن نے اے دے بارے کچھ بیان کرو۔ نبی علیہ السلام دی کیفیت کی سی، نبی علیہ السلام دی طبیعت کی سی، نبی علیہ السلام دے بول کی سن، آخری مرض الموت والیاں گھڑیاں دا کوئی نقشہ کھچ کے اماں جی بیان کر دو۔ اماں فرمان لگیاں بلا ثقل النبی صلی اللہ علیہ وسلم، کیوں نہیں عبید اللہ میں آخری گھڑیاں نبی علیہ السلام دیاں بیان کر دینیاں۔ رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم بے ہوشی دی حالت اندر رسول پاک علیہ السلام نو ہوش آیا۔ سب تو پہلے نبی علیہ السلام نے جدو ہوش آیا تے آپ نے یہ نہیں پوچھیا میری فاطمہ دا کی حال ہے، یہ نہیں پوچھیا میرے حسن و حسین دا کی حال ہے، یہ نہیں پوچھیا میری عائشہ دا کی حال ہے، رغبتاں ویکھ لو۔ وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب، سب تو پہلے ہوش آیا ہے تے آپ نے فرمایا اصل الناس اصل الناس، نبی کل کائنات امام الانبیاء جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم ہی پوچھتے نے عائشہ لوگاں نے نماز پڑھ لئی ہے، لوگاں نے نماز پڑھ لئی ہے، کہن لگیاں اماں جان ہم ینتظرونک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے نبی علیہ السلام جی تہاڈا انتظار ہو رہا ہے۔ آپ نے فرمایا ٹپ دے اندر پانی رکھو، چل ہاں مدینے، اے کیفیت چیک کر ہاں تیرے پیغمبر دی کی کیفیت ہے، تے رغبت دی کیفیت ویکھ تے طبیعت دی کیفیت ویکھ۔ ٹپ دے اندر پانی رکھیا، رسول پاک علیہ السلام نو ہوش آیا، آپ علیہ السلام نے مسجد جان دا پروگرام بنایا، پھر نبی علیہ السلام تے غشی طاری ہو گئی، پھر نبی علیہ السلام بے ہوشی دی حالت اندر چلے گئے، واہ واہ وقت گزریا، پھر نبی علیہ السلام ہوش اندر آئے، پھر آپ نے فرمایا اصل الناس، لوگاں نے نماز پڑھ لئیے، ویکھ لا جڑی نماز تو پھٹیاں تے ضائع کرنا ہے، جڑی نماز ویکھ فجر دی اذان کدن دی دتی ہو تے جماعت نال نماز کدن دی پڑھی ہو، اس نماز دے بارے پھر نبی پاک نے پوچھیا اصل الناس، میرے صحابہ نماز ہو گئی ہے، عائشہ نماز ہو گئی ہے، فرمایا انتظار ہو رہا ہے، پھر نبی علیہ السلام نے غسل فرمایا، پھر بے ہوشی طاری ہو گئی۔ واقعہ مختصر، جدوں نبی علیہ السلام نو تھوڑا جہا ہوش آیا نا، ایک ہاتھ سیدنا عباس دے موڈیاں تے، ایک سیدنا علی دے موڈیاں تے، حدیث اندر میں پڑھیا ہے رجلاہ تخطان الارض یا رجلاہ تخطان فی الارض، نبی علیہ السلام دوواں صحابیاں دے موڈیاں تے پیر رکھ کے اپنے حجرے چوں مسجد وال جا رہے نے، کمزوری اس قدر زیادہ آ گئی ہے کہ نبی علیہ السلام دے پاؤں مبارک زمین تے لکیراں بناندے جا رہے نے۔ اے اپنے خاندان جے چاتی مارو، کوئی یہو جہا بھرا نظر آ جانا جے جڑا ٹر گیا، کوئی یہو جہا ابو نظر آ جانا جے، دادا نظر آ جانا جے، نانا نظر آ جانا جے، تے جڑے زندہ نے نا انہاں دی قدر کر لو۔ درباراں تے دھکے کھاندا پھرنا ہے، ملازمتاں پیچھے دھکے کھاندا پھرنا ہے، برکت انہاں دے قدماں 'چ، انہاں دے قدماں 'چ بیٹھ کے کوئی خیر حاصل کر لے۔ بیٹا اپنے خاندان دی ریت زندہ کر، بھائی دی ریت زندہ کر، دادے دی ریت زندہ کر۔ جے تیرا دادا بانگا سی تو بھی مسجد دا بانگا بن، مسجد دا بانگا بننا اے بڑی وڈی وزارت ہے۔ نبی کل کائنات امام الانبیاء علیہ السلام دے صحابہ دی رغبت دیکھیا جے، وائلار اے ساڈی رغبت ہے، مہمان آیا، نماز گئی، نیند آئی، نماز گئی، نماز تے اسی رکھیے بس ٹھیک ہے کوئی نہیں ہو جائے جی، اے برکت تو خالی سارا معاملہ ہے۔ اینو جان نالوں زیادہ پیار کریا کر، مال نالوں زیادہ، ایویں دکان تے بیٹھا رہنا ایماندار نال مینوں دسو ہاں، ہن جیڑا بندہ زور دی اذان ہوئی ہے تے دکان تے بیٹھا ہے، عصر دی اذان ہوئی ہے تے دکان تے بیٹھا ہے، مغرب دی اذان ہوئی ہے تے دکان تے بیٹھا ہے۔ بھراوا کلا بیٹھ کے غور کر، اللہ نے تینوں دکان اس لیے دتی سی نا کہ تو دکان تے بیٹھ کے نمازاں چھڈے، تینوں رب نے دکان اس لیے دیتی سی نا تو اللہ نو عملی طور تے دسے اللہ اکبر، اللہ کوئی وڈیائی نہیں، میری دکان وڈی ہے، میرا گاہک وڈا ہے۔ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دی رغبت پیغمبر علیہ السلام نے ایک دن رات نو قیام فرمایا، صحابہ مگر آ کے کھڑے ہو گئے، اگلے دن پھر آئے، صحابہ پھر کھڑے ہو گئے، مسجد نبوی دے اندر راشی بن گیا۔ نبی علیہ السلام پھر تیسری رات تشریف ہی نہیں لے آئے، تے صحابہ کہنے لگے اللہ دے نبی بڑا ایمان تازہ ہو رہا سی، کیوں تشریف نہیں لے آئے؟ آپ نے فرمایا خشیت ان یفرض علیکم، تسی تے ایڈی رغبت نہ میرے پیچھے قیام کیتا ہے، تہاڈا کھلونا رب نو اینا پسند آ رہا سی، مینوں ڈر لگ گیا سی کتے اللہ تواڈے تے نماز تراویح نو فرض ہی نہ کر دے۔ اے ہن رمضان آ رہا ہے نا، تسی ویکھ لیا جے پہلیاں 3 تراویحاں ہفتہ یہ معاملہ چلے گا، کوئی چیدہ خوش نصیب ہوئے گا جنہوں اللہ پاک نے قیام اللیل نصیب کرنا ہے۔ میرے پیارے بھائیو رمضان آ رہے ہیں، کٹا مٹی لا کے رغبت و الی ربک فرغب، الی ربک فرغب۔ ایک دفعہ نا سارے صحابہ بیٹھے سن، نبی علیہ السلام ہمیشہ اللہ والی بات کر دے، نبی کل کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا تواڈے چو روزہ کنے رکھے ہے؟ سیدنا صدیق فرماندے نے رضی اللہ عنہ اللہ دے نبی میں رکھے ہے۔ فرمایا مسکین نو کھانا کنے کھلایا ہے؟ اللہ دے نبی میں کھلایا ہے۔ آکھیا نبی علیہ السلام نے من آدھا مریضا، اج دے دن مریض دی عیادت کنے کیتی ہے؟ فرمایا میں کیتی ہے۔ آپ نے فرمایا جس بندے دے دل اندر نیکی دیاں انیاں رغبتاں تے شوق پیدا ہو جائے، اللہ اس بندے نو جنت دا مہمان بنا دیندا ہے۔
اے رغبت دل اندر رکھنی ہے اللہ کو جنت لین لئی اللہ کو رحمت لین لئی اپنے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی میں رغبت بڑی تے حیران ہو گیا وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب 20 سال بعد بھی جے گل سمجھ آ جائے نا عورتاں تو مکھ موڑ کے دولتاں تو مکھ موڑ کے عہدیاں تو مکھ موڑ کے ایتھے آنا ہی تے ایتھے ہی سرور ملنا ہی تے سکون ملنا ہی وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب ایدا نا جے رغبت حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ غلام سی نا مجوسی ابو لولو انہیں حضرت نو جدوں زخمی کر دیتا لت پت زمین تے گر گئے حضرت خون دے اندر لت پت نے تے حضرت عمر نے کی کیتا میں حدیث بڑی حیران ہو گیا فتناولا عمر ید عبد الرحمن فقدمہ خون دے اندر لت پت زمین تے گرے نے پیچھے حضرت عبد الرحمن بن عوف نماز میں پڑھ دے نے بازو تو پکڑ کے اپنی جگہ تے مسلے تے کھڑیاں کر دیتا ہے ایدا نا جے وَإِلَىٰ ایدا نا جے وَإِلَىٰ ایس لیول تے پہنچ اللہ اج بھی ایمان دی مٹھاس دیندا ہے اللہ بڑیاں غیرتاں والا ہے جملہ میرا پھر سن لے اللہ تیرے جو غیرتاں نے نا غیرت ہوندی ہے نا اللہ بڑیاں غیرتاں والا جے رب بڑیاں شرماں والا جے اللہ اپنے بندے جے جذبات نہیں جے رولدا حضرت عمر نے حضرت عبد الرحمن دے ہاتھ تو پھڑیا تے انہاں نوں مسلے تے لے آ کے کھڑیاں کر دیتا ہے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ نے جماعت کرائی خیر حضرت نوں اٹھا کے گھر لے گئے ادھر ویکھو خون پیا نکلدا ہے انتراں باہر نے تے جدوں ہوش آیا نا حضرت عمر نے سب تو پہلے وہ نبی علیہ السلام والا جملہ بولیا اصل الناس میں تے زخمی ہو کے زمین تے گر گیا سا مینوں تے کوئی سمجھ نہیں سی آئی مینوں دسو نبی دیاں یاراں نے نماز پڑھ لئی سی یار تو نماز نو مذاق بنایا ہے مخول بنایا ہے ہٹیا کٹیا پیار رہنا 2.5 لاکھ دے بیڈ تے اے بیڈ تینوں رب نے اس لیے دیتا ہے نا تو فجر برباد کر اس بیڈ نو اپنے واسطے باعث عذاب نہ بنا اس کوٹھی نو اس بلڈنگ نو اس پیسے نو اس عہدے نو اپنے واسطے اللہ دی دوری دا سامان نہ بنا اچھی کوٹھی ہونا عیب نہیں اچھا سیاستدان ہونا عیب نہیں اچھا مالدار ہونا عیب نہیں اچھا بزنس مین ہونا عیب نہیں سب رب دیاں رحمتاں نے تے جے انہاں چیزاں نے تیرے کولوں قرآن دی محبت ہی کھو لئی ہے نا جماعت دا جذبہ ہی کھو لیا ہے نہ تو مسجد دا خادم رہے ہیں نہ تو مسجد دا بانگا رہے ہیں نہ تو مسجد چ اقامت کہنا ہے نہ تو سجے بنے پہلی صف چ نظر آنا ہے تے پھر تیری کامیابی تے سوالیہ نشان ہے